السلام علیکم۔ کیسے ہیں آپ سب؟ کی حال آ تہاڈے سب دا؟ اج پنجابی چ انشاءاللہ تہاڈے نال گپ شپ لاؤنی آ۔ کدی کدی اردو وچوں ماراں گے، لیکن پنجابی دی فیر کیا ہی بات آ۔ ہور سناؤ تسی، سب خیریت آ؟ میں ذرا کو ڈیرے ول نوں آیا سی پھرن ٹرن تے چیک کراؤنے تہانوں ماحول، خوبصورتی گاؤں دی۔ میں موٹر سائیکل تاں اوتھے کھڑی کر آیا، اوہدے وچ ہی چابی لگی ہوئی آ۔ بندہ اک آیا، کتے ایہہ نہ ہووے موٹر سائیکل بھجا کے تے پچھے نوں جاندا رہوے۔ ذرا کو اوہنوں ویکھ لواں کون آ بندہ۔ چابی وچ لگی آ، ایہہ نہ ہووے بعد چ ولاگ دے بعد چ سانوں موٹر سائیکل لبھنی پوے، وی کتھے، اعلان کرنا پے جائے موٹر سائیکل غائب ہو گئی اے۔ بندہ نظر تاں نہیں آ رہیا۔ او فی الحال دو موٹر سائیکلاں کھڑیاں میرے پچھے، جتھے اک بندہ آیا۔ چلو اوہنوں بعد چ ویکھدے آں، کتے نہیں جاؤگی موٹر سائیکل۔ تے لوک اج کل کنکاں بیج رہے آ زور و شور دے نال۔ ایہہ ادھر وی بیجی گئی اے، ایہہ کنک وی بیجتی اے۔ او اگے اگ لائی ہوئی اے اوہناں نے، صفائی سفوئی کردے پئے آ۔ او اگ لائی اے۔ اگ لا کے تے روٹاویٹر تے ایہناں نے مار دتا ہویا اے۔ اج کل دے وچ ایہہ وی بیج دین گے، گوانڈھی آ ساڈے، ہمسائے۔ واپسی چلدے آں یار، تھوڑا کو اگے آ گیا۔ مینوں موٹر سائیکل دی تے بڑی ٹینشن آ، کتے غائب ہو گئی تے فیر کتھوں لے آؤندی جلدی موٹر سائیکل۔ اج کل مہنگائی دا دور آ، اینیاں مہنگیاں ہر شے وا۔ آہ ہیگی، اوہ پچھے جیہڑی زمین نظر آنی نا، اوہ ساڈی زمین اے۔ الحمدللہ، اللہ دا شکر اے۔ ایتھوں شروع ہوندی آ، ایہہ کسے دی آ زمین، ایتھوں پرے ہیگی آ، میرے چاچے دی آ۔ چاچا تے ساڈے ایتھے، اسی تے پنڈ رہنے، چاچا میرا ذرا لاہور چلا گیا سی۔ تے ہن آہ اوہناں دی زمین آ، اودھر گھمدے پھردے آں۔ ایہی اگ لائی ہوئی، دھواں آؤن ڈیا۔ تہانوں ہور اک شے چیک کراواں، میرا پسندیدہ مالٹا۔ اک فلوٹر ہوندا، اک شکری ہوندا، کنے مالٹیاں دے قسم آ۔ مینوں جیہڑا سب توں زیادہ پسند آ، اوہ ہے کنو۔ ایہہ بوٹا لگا، تہانوں چیک وی کراؤنے آں۔ ایہہ کنو کیڈے کیڈے تکڑے ہوئے آ ماشاءاللہ سردیاں دے۔ ایہہ چس اودوں آؤندی آ کھان دی جدوں دسمبر دا مہینہ ہوندا تے ایڈا ایڈا کنو ماشاءاللہ ہویا ہوندا تے ٹھنڈے، ٹھنڈ، اودھروں کورا پیندا، اودھروں کنو ٹھنڈے، اپنا ہی مزہ سردیاں چ کنو کھان دا۔ چلو جی، اینوں چلدے آں ہن اپنے چاچے دی ذرا زمین دے وچ۔ ایتھوں میرے آہ چاچے دا، پچھے میرے بور او بیک سائیڈ چاچے دی زمین ماشاءاللہ۔ ادھر باغ شاغ لایا سی، تیار ہو گیا، اللہ خیر کرے۔ 3-4 سال تاں ہو گئے تقریباً اس باغ نوں لائے ہوئے۔ گاؤں دا خوبصورت پیارا پیارا ماحول انجوائے کریں۔ چیک کرو جی، سورج وی اپنے جوش و خروش دے وچ۔ سردیاں دے وچ سورج وچارا کنا کو زور لاوے، سردیاں دے وچ وچارا کنا کو زور لاوے۔ عوام نوں ٹھنڈ بہت لگدی، گرمیاں چ فیر اپنا ہیٹ اوہ ہوندا ہی۔ ہن چاچے اپنے دی نا تہانوں کھجور چیک کراؤنا، کھجور دا درخت۔ کھجور کھانا سنت بھی ہے اور کھجور میں شفا بہت ہے۔ رب نے بڑی شفا رکھی کھجور دے دانے دے وچ۔ تے ایہہ جے کھجور دے بوٹے تے بڑیاں اسی کھجوراں لاہ لاہ کھادیاں۔ ہن تے بس اج کل کم چ ہی مصروفیات ہوندی اے، کدی آئے نہیں مربے ادھر۔ ماشاءاللہ بڑیاں مٹھیاں تے بڑیاں VIP ایہنوں کھجوراں لگدیاں، کھجوراں کھان والیاں ہوندیاں، مزیدار کھجوراں ہوندیاں ایہدیاں۔ او چڑی نے آلھنا وی لایا اک، تہانوں میں زوم کر کے وکھاؤنا تھوڑا۔ چڑیاں نے بڑے پیارے آلھنے بنائے آ، گھونسلا جیہنوں اسی اردو دے کہنے آں۔ ایہہ جی کھجوراں نیں، ماشاءاللہ بہت۔ ایتھوں اسی لاہ کے وی گئے آں۔ آہ جیہڑیاں نا ٹاہنے ٹوہنے وڈھ کے، ایہہ اسی اک دفعہ ڈھارا بنایا سی بکریاں لئی، تے اوہدے لئی بنا کے لے گئے سی۔ آہ مین برانچ والا کھالا، جتھاں ساریاں زمیناں دا پانی آؤندا، اگے جنہاں دیاں زمیناں ہے نا، اوہناں نوں پانی لگدا اگے۔ ایتھے کو بس آہ نکر آ گئی آ، ایہہ اینڈ ہو گیا ایتھے۔ ایتھے اینڈ آ زمین دا، اینوں آ۔ فیر باہر نکلے آں اسیں مساں مساں، کنڈیاں چوں پھردے پھردے ٹردے۔ ایہہ گاؤں دا خوبصورت، مینوں ماحول تے بہت پسند آ، باقیاں دا پتہ کوئی نہیں۔ ایس موسم چ جدوں پیندا نا کورا وغیرہ تے اودوں پے جاندے پٹھیاں دی قلت، گاواں مجھاں نوں جیہڑے پٹھے پائی دے، تے فیر لوک وچارے ایہناں نوں ای وڈھ کے لے جاندے آ۔ چھوٹے چھوٹے پٹھے آ، فیر ایہی وڈھ کے تے کوئی توڑی تے گزارا کردے نیں۔ میرے دو دوست وی پچھوں آ گئے نیں تے اوہناں نے واجاں ووجاں ماریاں، میں وی کوئی واجاں دتیاں تے فیر جا کے لبھے آ۔ اوہ کھڑے آ، اوہناں نال وی تہانوں ملاؤنا۔ اکثر نال ای پھردے ٹردے آ۔ میں آ گیا سی مربعے پہلاں، مینوں اوہناں نے کال کیتی وی کتھے آ؟ میں کہیا ذرا کو ولاگ بناؤن مربعے پھرن ٹرن آیا۔ فیر اوہناں نے کال کیتی وی اسیں وی آ، کال تے نہیں کیتی، پچھوں فیر آ گئے موٹر سائیکل تے۔ موٹر سائیکل دی چابی اوہناں کول سیگی، اوہناں نے ہن مینوں لگدا کڈھ لئی اے پچھوں میرے موٹر سائیکل دی چابی۔ آ پہنچ گیا جی اوسے بوٹے لاگے جیہڑا تہانوں اگے دکھایا سی۔ چوہدری سجیل احمد صاحب، اگے عمر صاحب کھڑے نیں۔ ایہہ موبائل دا پجاری، 24 گھنٹے موبائل نال لگا رہندا۔ ہور کی کریے؟ ایویں عمر صاحب؟ کی کریے ہور، ویہلے بندیاں دا ایہہ کم آ۔ ہن واپسی دی تیاری اے، موٹر سائیکل کول پہنچدے پئے آں۔ چابی منڈیاں نے کڈھ لیاندی سی، میں تاں کہیا سی بھاویں کوئی موٹر سائیکل لے جاوے پچھوں۔ چلو شکر اے کڈھ لیائے آ چابی۔ اوئے آ جا ماما، آ جا، موبائل نوں تھوڑا چلا۔ ایہہ صحیح موبائل دے وٹ کڈھدا ای او، جدوں دا ایہدے کول موبائل آیا نا، توڑاں پٹتیاں ایہنے۔ اینا اسیں وی نہیں چلایا ہونا۔ 10 گھنٹے، 11 گھنٹے۔ میں نا 24-24 گھنٹے چلاؤندا پیا، رات 12 وجے اگلے پہلاں سوندا ای نہیں گا۔ ساڈے کول تے جدوں آیا سی، اسیں تے چلو 2-4 دن خوشی نال نہیں سی ستے۔ ایہہ اونج ای نہیں سوندا مینوں لگدا۔ اینا میں چلاؤندا نہیں، تینوں پمپ کرن والے بہتے آ۔ پمپ پمپ نہیں میں بھائی کردا پیا، گل سدھی دسدا پیا تہانوں۔ میرا لاسٹ سین بھائی 8 وجے توں بعد۔ اخیر دی موبائل چلاؤندا جے بھائی ایہہ۔ 8 وجے دا میرا۔ ایہدے ابو نوں وی لگدا ایہہ ویڈیو مینوں سپیشل سینڈ کرنی پینی اے۔ یار، اگلے سال آہ بوٹے لیا کے لائے سی، ویکھ، کوئی سی امروداں دے تے انار دے تے بڑے لیاندے سی، کچھ نہیں بچیا، نہیں تھوڑے بہتے ای رہ گئے۔ ایتکی انشاءاللہ ہور نویں لیا کے نا لاواں گے۔ ولاگ چ تہانوں ہر شے انشاءاللہ VIP نظر آئے گی تے وکھاؤندے رہواں گے تہانوں نظام ولیج دا۔ لو جی، موٹر سائیکل دے کول اسیں پہنچ آئے آں۔ بھائی، موبائل نہیں اینا میں چلاؤندا۔ موبائل کہندا نہیں اینا چلاؤندا، میں تے شغل میلے نال لگا سی، تھوڑا ای چلاؤندا منڈا۔ ویسے بس میں کہیا تہانوں کوئی شغل میلہ سنا دیاں۔ ایہہ مکھئی اے ماشاءاللہ نال بیجی ہوئی۔ چلاؤندا ہے ویسے 10-10۔ چلاؤندا ویسے ہے بڑا، لیکن تھوڑا ای چلاؤندا۔ بند کر دینا۔ ایہہ جی ساڈی موٹر سائیکل کھڑی، شکر اے موٹر سائیکل چ چابی منڈیاں نے کڈھ لئی سی، مل گئی اے۔ بسم اللہ کراں، چابی دے۔ چابی دے۔ چلو جی، ملدے آں انشاءاللہ تہانوں نیکسٹ ولاگ تے۔ تب تک کے لیے اللہ حافظ۔